ہن جی اسی اپنے بھین بھراواں نال کپڑے شیئر کردے آں تے کپڑے میں سلائی کروا لئے سی۔ ہن چلدے آں جی باہر، روشنی دے وچ جیہڑا کپڑا دکھاواں گے نا تے سوہنا وی لگے گا۔ لو جی ماشاءاللہ جی، ایہہ سوٹ میں چل بغل وچ رکھ لے پتہ۔ اوہ منہ بند نہیں نا کردی، تدے بخار دا پتہ نہیں لگیا۔ نال ادھرلی سائیڈ تے چاکاں دے وچ۔ آہ دا سوٹ میرا تسی پایا دیکھ لیا، ہن میں دوسرے سوٹ جیہڑے نا اوہ پا کے تے تہانوں دکھانی آں کداں دا لگدا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، امید کردی میرے بھین بھائی ٹھیک ہون گے۔ الحمدللہ اسی وی ٹھیک آں۔ اللہ پاک تہانوں خوش رکھے، آباد رکھے جی۔ اج دا ولاگ کردے آں سٹارٹ۔ جنت گل دی جداں کہ تہانوں پتہ کہ نا رات دی نا طبیعت خراب آ، تیز بخار آ، تے بخار نا دوائی وی دتی اے، فیر وی کوئی فرق نہیں پیا ہیگا۔ تے اسی وی ساری رات جاگدے رہے آں، پتہ نہیں کس ٹائم سانوں فیر صبح نیند آئی اے۔ تے فیر اٹھے آں ہن کہ جا کے نا ایہنوں کچھ کھلایا پلایا ہلکا پھلکا۔ تے اسی جیہڑا نا، نہ رات اسی کچھ گھر دے وچ پکایا تے نہ ہن پکایا، ناشتہ وی نہیں بنایا اسی۔ تے ہن دے، کیونکہ جدوں پریشانی ہووے نا تے فیر ایہہ کہ کوئی چیز چنگی نہیں لگدی ہیگی۔ تے بس ایہہ ہے کہ اللہ پاک سب دے بچیاں نوں اللہ پاک صحت تندرستی، لمبی زندگی عطا فرمائے۔ تے ڈاکٹر نا پچھلے ٹائم بیٹھدا شام نوں 3 کو وجے۔ تے ہن جیہڑا نا اسی بخار تے فیر وی چیک کروا دیئے نا، تاکہ تے اوہ میڈیکل سٹور توں نا چیک ہو جاندا وا، تے اوتھے چل کے ایہنوں بخار چیک کروانے آں۔ تے انشاءاللہ سب نے دعا کرنی اے کہ اللہ پاک شفا دے۔ نالے جیہڑا پیناڈول دا شربت اے نا، اوہ چینج کراواں گے تے چھوٹا جیہڑا بچیاں واسطے ہوندا، اوہ لے کے تے ایہنوں دینے آں، شاید اوہدے نال فرق پے جائے۔ اوئے ہوئے ہوئے، جنت گل دے کھلونے بھی ادھر پہ۔ او ہو ہو۔ ہاں، جنت بیٹا، یہ لو، یہ لو، یہ لو، یہ لو، یہ لو، ماں پھڑاوے سے۔ میں تاں تھانوں کہنا کہ امی تساں کولر چلا دینا، ٹھنڈی ہوا، اندر چلے جاؤ۔ کتھے بہنا؟ اچھا۔ خدا، چلو توں چائے بنا لا، ہیں؟ تے فیر ایہنوں لے چلیے، چائے ہی پی لینے آں خالی۔ تے ایہنوں لے کے چلیے جا کے، ایہدا بخار چیک کروائیے تے نالے سیرپ اوتھوں ہی بدل لواں گے۔ ہن ڈاکٹر پچھلے ٹائم آئے گا، ہن اوہدے کول لے جاواں گے سیرپ۔ ہیں؟ اوتھوں ہی نواں لے لواں گے تے شامی واپس کر دیاں گے سیکنڈ ٹائم۔ امی، اوہ ڈاکٹر اپنے شہر دے وچ جیہڑا ہے نا، سب توں چنگا ڈاکٹر ہے، لیکن جیہڑا دوآ ڈاکٹر ہے، اوہ امی آؤندا ہے جمعرات تے منگل نوں۔ اوہ کل آیا سی، سانوں پتہ ہی نہیں سی۔ الحمدللہ جی، چائے شائے اسی پی لئی اے تے کھانا کھان نوں ساڈا دل نہیں کیتا، کیونکہ پتہ ہے بچے دی طبیعت نہ ٹھیک ہووے نا، فیر کچھ چیز نوں دل نہیں کردا ہیگا۔ تے نالے نا میرے اج نہ کل میں مشین لگا سکی، نہ میں اج لگا سکی، کپڑے وی میرے سارے دھون والے سی۔ تے کافی میری بھیناں نے کمنٹ کیتا سی کہ نا سسٹر جے کپڑے سلائی ہو کے آ جان، اودوں ساڈے نوں دکھائیو وی کداں دے سلائی ہوئے آ۔ تے انشاءاللہ ہن میں ویسے وی پانے آ، نال تہانوں شیئر وی کر دینی۔ سوٹ تو دکھا۔ دکھا۔ کافی بھیناں نے کہیا سی کمنٹ کر کے کہ بھائی جب سوٹ آ جائے دکھائے گا۔ جی، ماشاءاللہ۔ تن سوٹ اکٹھے تے نہیں آئے جی؟ تن نہیں ہیگے تے ایہہ والا سوٹ سلائی ہو گیا سی، میں کہیا چلو۔ ایہہ کی قمیض ہے؟ نہیں، ایہہ ہیگا دوپٹہ۔ دوپٹے تے وی نا میں اس طریقے نال پیچ پوایا تے نال بریک بریک لیس اس طریقے نال۔ ہاں، کافی بھیناں نے کہیا سی کہ فلاں کپڑیاں دے نال فلاں کلر دی لیس ہووے تے اوہ اچھی لگے گی، فلاں کلر دی لیس ہووے تے اوہ اچھی لگے گی۔ کوئی نہیں، انشاءاللہ نیکسٹ اسی اوہناں بھیناں دی مناں گے۔ ہاں جی، ایہہ نال ٹراؤزر ہو گیا۔ ٹراؤزر ہے جی ایہہ نال۔ ایہدے نال جی قمیض۔ قمیض وی پیاری باجی نے سیتی ہے۔ اس طریقے نال ڈیزائن بنایا۔ واہ جی واہ۔ جیہڑے شلوار نال دا کپڑا سی، اوہ پٹی نال ایداں کر کے چورس ڈبہ بنا دتا۔ اچھا، شلوار دا کپڑا ایہہ لایا گلمے تے، گھیرے تے؟ ہاں جی، ٹراؤزر دا کپڑا لگ گیا، فیر نال لیس لگا دتی۔ اس طریقے نال گلے دا ڈیزائن بن گیا۔ جیہڑی آہ ستاریاں والی لیس سی، ایہہ بازوآں تے تے گھیرے تے لا دتی۔ زبردست۔ جیہڑی بریک لیس ہے تاں چاکاں وچ لگا۔ اچھا، اچھا، دوپٹے سلائی کر کے دتے، سوٹ سلائی ہون والے۔ صرف ایہناں تے جیہڑے سوٹ آ نا، اوہ کہہ رہی سی، آپی نے کہیا کہ سلائی ہو جانے آ۔ تے آپی کہندے سلائی ہو کے نا تے فیر میں تہانوں فون کروں گی تے تسی آن کے لے جاؤ۔ سب توں زیادہ خوشی دی گل اے میرے واسطے کہ میری بیٹی دا وی نا وچ میرے سوٹ نال پیس بچ جاندا تے میری بیٹی دا وی سوٹ بن جاندا۔ ہن میری بیٹی دی نا فراک بن جانی اے تے انشاءاللہ فراک بنا لاں گے، نال ٹراؤزر دا کپڑا میچ کر کے تے نال ٹراؤزر وی بنا لاں گے تے سوٹ اکو جیہا پایا کراں گیاں ماواں دھیاں۔ تے جنت نال بخار چیک کروانا وا تے جلدی نال میں کپڑے چینج کر لینے۔ مقدس، ماشاءاللہ، ماشاءاللہ۔ کداں، صحیح نیں؟ ہاں جی۔ ہیں؟ زبردست۔ ٹراؤزر وی اچھا سیتا باجی نے۔ چلو چلو، میں جنت نوں چک لواں۔ پانی پونی پینا پی لا، فیر جنت نوں چک لا۔ آ جا، آ جا، پرو امی نوں کہہ دے کنڈی لا لوے۔ امی آ جا، کنڈی لا لو۔ ٹوپی کر لئی جنت گل تے؟ ایہہ پوری ہے؟ آہ صحیح اے، اوہ دوسری نا ڈگ جاندی، چھوٹی ہو گئی اے۔ چلو۔ چلو ٹھیک اے امی، دعا کریا جے، ہیں۔ کرسی ایتھے کر لینی سی نا پکھے تھلے، اوہ نہ لیا۔ اوتھے پکھا نہیں نا ہے۔ ایتھے رکھ۔ ایتھے، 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 ایتھے۔ ایہہ سیرپ ہن حاجی صاحب کہندے نیں بھئی ایہہ دے دیو، کوئی مسئلہ نہیں۔ ٹھیک ہو گیا، ایہدی تاں ہن تسلی ہو گئی۔ باقی شام نوں ڈاکٹر نوں وی پچھ لواں گے اوتھوں جتھوں لیا۔ تے ہن ایہدا بخار چیک کر لئیے۔ جنت گل، گلے گل، گلے گل، بخار چیک کر لیں تیرا۔ حاجی صاحب نوں کہیا جی بخار چیک کرن واسطے۔ ایہہ کیہڑا ہیگا؟ ڈیجیٹل ہوندا۔ اچھا، ڈیجیٹل۔ اچھا، ایہدے نال بخار چیک کرو۔ ایہہ زبان تھلے رکھنا۔ زبان تھلے۔ ہیں جی؟ ہاں۔ زبان تھلے۔ ایہہ ڈیجیٹل جیہڑا نا، ایہہ زبان تھلے صحیح رہندا۔ پت، منہ بند کر لو، منہ بند کر لو۔ حاجی صاحب، منہ بند نہیں کر رہے، کوئی مسئلہ تاں نہیں؟ نہیں، نہیں، کوئی نہیں۔ نہیں، نہیں، چلدا۔ اک واری فیر رکھنا۔ چل، بغل وچ رکھ لوں، پتہ۔ اوہ منہ بند نہیں نا کردی، تدے بخار دا پتہ نہیں لگیا۔ اے جی، ہن اسی سوچ رہے آں جنت گل واسطے نا انگور لین دے بارے، کیونکہ اسی انگور اجے تک کھلائے نہیں ہیگے۔ مٹھے انگور ہیگے، ایہہ لے لینے آں۔ ایدھر جی ہن ایہہ سیل دی دکان توں جی اسی ہن میش کرن واسطے دیکھ رہے آں اک آلہ۔ ایہہ صحیح اے؟ ایہنوں کی کرنا؟ ایہہ تاں باجی نوں آپاں لے کے نہیں آئے مشین جی اک۔ اوہ واپس کر دینی نے اپنا، فیر اپنے کول۔ چلو، آ باجی نوں ٹوکری دے دے۔ چلو جی، اگلے دی مشین جیہڑی اسی باجی نوں لے آئے سی نا، اوہ واپس کر دیاں گے، آہ اسی آپ رکھ لواں گے۔ تے اک ایہہ جنت واسطے فروٹ، جس طرح انگور، کیلا میش کرن واسطے۔ آ جا، آ جا، چلیے، ہن گرمی ایتھے بڑی اے۔ وڈی پونی، اوہ وڈی پونی پئی آ، اوہ دیکھ، اوہدے بھاویں بندے نوں بوائل کر کے پون لو، ایہہ ویکھ، بھاویں مجھ پون لو، بھاویں گاں پون لو۔ موٹر لینی۔ اللہ، دیکھ رہی اے؟ اماں جی دا ایہی تے کم آ۔ گرمی دے وچ کم کردے، فیر تپی خراب ہوئی۔ گرمی دے وچ لگے رہندے تے فیر کہندے میری طبیعت خراب اے۔ درختاں نوں نوا رہے نیں ماشاءاللہ۔ اوہ پانی تاں امی تسی سارا تھلے گرائی جاندے او، کچڑ تاں تھلے مار دتا۔ واہ، کیا بات ہے۔ امی جنون دے وچ۔ جنون دے وچ۔ درخت بڑے پیارے جنت امی نوں۔ ہاں۔ ہے نا؟ ہور امی کہندی اے کہ چھیتی چھیتی وڈے ہون، نہیں تاں بندہ کھچ کے ایہناں نوں وڈیا کر دیندا۔ امی کہندے نے اگلی سردیاں تھلے چھاؤں تھلے بیٹھنا سردیاں چ، ہاں، گرمیاں چ۔ تائیں امی کہندے، امی کہندے کہ نا چھیتی چھیتی چھاں ہووے تے منجے ڈاہ کے نا۔ نہیں، انشاءاللہ اگا نم نے اپنے اگلے گرمیاں چھاں دینی۔ چلو جی، ماشاءاللہ، ہن جنت گل نوں نہلاؤ، جنت گل دا بخار کم ہووے، نہلا دے۔ بس، بس، نوا اینوں۔ ڈاکٹر نے کہیا نا، بار بار نواؤ اینوں۔ لے، ایدھر اماں چارپائی وی دھون لگے ہوئے امی۔ کیا بات ہے امی دی، آہ دیکھ۔ میرے پچھوں امی نے فوراً چارپائی دھونی شروع کر دتی۔ اینے صفائی پسند ہے ساڈی امی جان نوں۔ ہن ایدھرلی چارپائی نوں دھون لگ گئے۔ ماشاءاللہ جی، دوپہر the time ہے جی۔ تے دوپہر دے کھانے چ نا ہن میں روٹی بنا لی سی۔ میں کہیا کہ نا ہن تے بالکل ہی آسرا ختم ہویا پیا وا، تے روٹی کھاواں گے تے تروں پھراں گے۔ تے جے روٹی نہ کھاواں گے تے فیر اوداں ہی بندہ، پر بچی دا کر کے پہلے پریشان بہت زیادہ سی تے ایسے کر کے کچھ چیز کھان نوں دل نہیں کیتا۔ ہن اوداں ہی طبیعت خراب ہوئی پئی بھکھ دے نال ہی۔ میں کہیا چلو اماں جی آ رہے نیں تے نا فیر نا دوسرا روٹی کھانے آں۔ تے میں کہیا ادھروں اماں جی دے آن تے گرم گرم روٹی بنا لیں۔ الحمدللہ جی، کھانا شانا تیار کر لیا تے نال ہی بسم اللہ وی کر لئی آ۔ تے میں تے شکر تے دہی آ تے اماں جی وی لسی دے نال روٹی کھاندے، نال پیاز ہے۔ تے سالن تاں اسی بنایا نہیں سیگا تے انشاءاللہ ہن بناواں گے، کیونکہ نا تھکے ہوئے سیگے، فیر اس کر کے سالن نہیں بنیا۔ نالے جنت دی طبیعت نہیں ٹھیک سیگی تے اوہ کہندے سی کول ہی بیٹھے رہو میرے۔ تے ہن ماشاءاللہ ستی ہوئی ہے تے اسی کہیا چلو ستے ستے جیہڑا کم نبڑدا نا اوہنوں نبیڑ لئیے۔ کچن دے وچ فرش فرش پایا تے کسٹاں وی میریاں جی اوداں دی اوداں ہی پئیاں صفائی کرن والیاں، کیونکہ انہاں مٹی پے گئی۔ انہاں نوں صاف کر دینا سی اللہ دے بندے۔ آہ تے سارا کچھ صفائی کر لئی ہے، آہ ماڑیاں غریب دیاں کسٹاں اوتھے دے اوتھے پئیاں۔ ایہدے ایکسپرٹ تسی ہو صفائی دے۔ مٹی صاف کرنی سی، ہور کسٹاں کھول کے تھوڑی صاف کرنیاں سی۔ نہیں، تسی اوہ ڈنڈی دے نال اوہنوں گھما گھما کے پٹیاں جیہیاں انہاں دی صاف کر دینا۔ ہائے ہائے۔ ہائے ہائے ہائے، بہت اوکھا کم سی۔ سبزی کی لے کے آنی ہن؟ سبزی بنا لئیے یار سبزی، کل وی بنان لگے سی نہیں بنی، اج وی بنان لگے ٹینشن ہی گزر گیا۔ اج تے بنا لئیے۔ آلو شملہ مرچ۔ آلو شملہ والا بنا لئیے۔ چل توں ادھر ویکھ، دھیان نال اوتھوں کھڈے چوں لکڑاں کڈھ تے چلھے تے رکھ، تے میں آلو شملہ لے کے آیا۔ اج میں تینوں بنا کے دکھانا آلو شملہ، ہیں؟ ٹھیک ہے؟ ہیں؟ ودھیا ہو گیا۔ ہاں، بڑی خوش ہوئی ایں، بڑی خوش ہوئی ایں۔ نہیں، خوش نہیں ہونا۔ تے بنانا توں ہی ہیگا، میں تاں تیرا دل ویکھیا۔ اچھا۔ منتاں کر پہلے میریاں، فیر بناؤں۔ منتاں کر، ریکویسٹ کر۔ سر دے تاج، پلیز تسی اج ہانڈی بناؤ۔ بول دتا۔ نہیں، بولیں گی تاں بنوں، نہیں تاں آپ ہی بناؤ توں۔ سر کے تاج، آپ آج سالن بنا دیں شملہ کا۔ چلو کوئی نہیں، بنا لینے آں۔ سارا دن میں کہیا کل دے پریشان ہیگے آں، تھوڑا جیہا ہس لئیے، ہیں۔ جنت گل نوں جی بخار ہلکا جیہا ہن گھٹ ویسے ہو گیا ہے نا۔ ہاں جی۔ ہاں، ہن دوائی فیر دتی ہے، راتی فیر دیواں گے، ٹھیک ہو گیا؟ ٹھیک ہے۔ چل آ کنڈی تے کھول، فیر میں سبزی پھڑ لیاواں جا کے۔ آ جی پھڑو باقی سامان۔ مرچاں، پیاز، ٹماٹر تے میں لے آیا۔ اچھا۔ لیکن باقی سبزیاں کسے کم دیاں نہیں ہیں۔ اوہ وی ٹماٹر وی میں دو تن لے آیا تے مرچاں لئیاں تھوڑیاں جیہیاں، اوہ وی مسیاں مسیاں سی۔ میں کہیا چلو شام نوں ضرورت پے جاندی اے۔ اج ایویں گزارا کر لینے، سویرے تازہ سبزی لے آواں گے منڈی چوں یا ایتھوں جا کے پھڑ لیاواں گے۔ نہیں، منڈی دے وچ جاؤ گے تاں سگوں تازہ سبزی مل جائے۔ منڈی چوں یا کتوں لے لواں گے، لیکن اج ہن سبزیاں مسیاں پئیاں، مکیاں پئیاں، اوہی پئیاں جیہڑیاں بھیڑیاں بھیڑیاں میرے ورگیاں، سب بیکار نیں۔ اے لے پھڑ۔ امی ہوراں نوں باہر بلا لینا سی جنت کول۔ پہلے رون ڈئی سی ایویں چک کے۔ ہاں۔ میں لگی سی کم نوں، تے میں کہیا امی اونی دیر نا سنبھال لیندے۔ اوہ امی تے امی تے کہہ رہی میں ادھر چلی آں بھائی ہوراں نال۔ امی تے کہہ رہے میں جانا، تسی ادھر چلے گئے آ، تاں کر کے فیر امی کہندے کہ چلو میں نا جنت نوں سوا دیندی۔ شکر الحمدللہ جی، بھین بھراواں دی دعاواں دے نال نا جنت گل دی طبیعت کچھ بہتر ہے الحمدللہ۔ تے اماں جی کہہ رہے کہ نا جنت دی طبیعت ہن کچھ بہتر ہے نا، تے مینوں نا مومن the tension بنی ہے، میں جا کے نا، مینوں ابھی چھڈ کے آؤ تے میں جا کے تے ابھی؟ ہاں جی۔ ابھی کی ہوندا؟ ابھی کی ہوندا امی؟ ابھی چھڈ کے آؤ۔ ابھی کی مطلب؟ بھئی ابھی مجھ کو چھوڑ کے آئیں۔ بھئی بندے دوآ گزارا نہیں ہوندا، بھئی اوہدے ہی جانا ہوندا۔ اچھا، ابھی دا ایہہ مطلب ہے؟ ہاں۔ آپ مجھے ابھی چھوڑ کر آئیں۔ اوہ تے اوہی گل ہے، امی ہے کہ شبی ہے۔ نہیں، آپ ابھی۔ ابھی۔ ہمیں ابھی چھوڑ کر آئیں۔ ہاں، ابھی۔ ہمیں یعنی کہ چھیتی چھیتی، جلدی جلدی۔ ابھی نہیں، ہمیں ابھی چھوڑ کر آئیں۔ پراں مرو۔ پراں مرو سائیں۔ وڈیاں دی گلاں سن لو جی۔ چلو جی، ماشاءاللہ جی، شکر اللہ دی ذات دا کہ جنت کچھ بہتر ہے۔ جنت بیٹا، تم بھی ہنس دو کہ تمہیں ہنسنا نہیں آتا؟ ہنسو بیٹا۔ یہ ہنس لیا یہ پہ۔ کمزور ہو گئی نا، تھوڑی چڑچڑی ہو گئی ہے۔ ہاں، چلو امی آؤ، تہانوں چھوڑ آواں۔ مقدس، میں امی نوں چھوڑ کے آیا۔ ماشاءاللہ جی، امی جان جیہڑا ہے مومن دے کول بیٹھے تے مومن جیہڑا اوہ مستیاں نال لیٹیا ہویا، سکون نال ایل ای ڈی دیکھ رہیا تے اگے ماشاءاللہ بہتر ہے۔ امی، فیر مینوں اجازت ہے ہن۔ تسی اپنے وڈے پت نوں کہیا تہانوں چھڈ کے آن گے، ہیں؟ ایتھے سکون نال بیٹھو، ٹھنڈی ہوا لوو، ہیں؟ کیونکہ کل میری بیٹی دی طبیعت خراب سی، اس کر کے اسی نا ولاگ اوتھے بند کرتا سیگا۔ تے ہن جیہڑا اسی کہ سٹارٹ کردے، نال اپنے بھین بھراواں نوں دسدے آں کہ الحمدللہ جی، تہاڈیاں دعاواں دے نال ساڈی بیٹی بالکل ٹھیک ہے، شکر الحمدللہ۔ ہن تے ماشاءاللہ کھیلدی وی ہے نا، کھیلدی۔ سب کو سلام کرو۔ السلام علیکم گائز، ٹھیک ہو؟ تے ہن جی کل دی جیہڑیاں نا میں چلھے چ لکڑاں وی جوڑیاں ہوئیاں تے کل سبزی لیاندی نہیں، 2 دن ہو گئے سالن ہی نہیں بنایا ہیگا۔ تے اج جیہڑا نا میں سبزی لیاواں گی تے لیا کے نا تے اج ایتھے بیٹھ کے سالن بناواں گی۔ لکڑیاں تاں جڑیاں پئیاں وا، صرف اک نا پیڑے شیڑے رکھنے، مصالحے رکھنے، برتن شرتن ہر چیز تیار کر کے تے فیر جی بہہ جانا چلھے تے، تے ہانڈی پکاؤن۔ تے ہانڈی کیہنے پکانی آ، اوہ تہانوں پتہ ہی آ۔ کدی کدی نا بیگم نوں چھٹی دینی چاہیدی ہوندی ہے۔ ہر ٹائم بیگم وی چلھے تے بہہ کے تے ڈوئی ہلائی رکھے، ہلائی رکھے۔ تے اک تے سوٹ جیہڑا تسی دیکھ لیا نا، صرف میں پہنیا ہویا، تے باقی جیہڑے سوٹ میرے سلائی ہوئے نا، تے اوہ وی آنے آ اج، تے انشاءاللہ اوہ وی اپنے بھین بھراواں نال انشاءاللہ شیئر کراں گے، کیونکہ ساڈیاں بھیناں نے کہیا سیگا کہ جدوں کپڑے سسٹر سلائی ہو کے آ جان، اودوں ساڈے نال شیئر کریو ویڈیو دے وچ کہ کداں دے سلائی ہو کے آئے آ۔ اج شملہ دی جیہڑی نا بڑی مزیدار آئی ہے۔ گاجراں وی ہیگیاں چنگیاں، دیکھ لو۔ مقدس، آ تیری سبزی آ گئی۔ السلام علیکم، صبح بخیر میری یوٹیوب فیملی۔ ویسے تے دھپ آ گئی۔ تے آ سبزی وچ لسن لیاندا، ٹماٹر تے شملہ، آلو تے دھنیا۔ تے چقندر لیاندا۔ چقندر لبھیا ہی نہیں، کتھوں وی نہیں لبھیا۔ چقندر دا سیزن ہی نہیں ہیگا۔ تے کتھوں لبھنا سی؟ ہور کچھ وی نہیں سی ایہدا۔ ہور میں کہیا آلو شملہ ہی لے لینے آں، ہور سبزی کوئی نہیں سی۔ تے او سچ کپڑے دا کیا باجی نے؟ کہیا سی، او کہیا سی کہ آن کے لے جاؤ۔ کی کہندے، آ کے لے جاؤ؟ چلو فیر میں تیرے کپڑے پھڑ لیاواں، کوئی فیر دھپ چڑھ جانی۔ لو جی مقدس رانی، تیرے سوٹ آ گئے، ہن فیر غائب ہو گئی۔ لو جی، آہ تے ویسے آہ جنت گل دے بن جان گے سوٹ، کنے بچے پئے ٹوٹے۔ الحمدللہ جی، شکر الحمدللہ، ناشتہ وغیرہ اسی کر لیا تے ہن جی اسی اپنے بھین بھراواں نال کپڑے شیئر کردے آں۔ تے کپڑے میں سلائی کروا لئے سی، ہن چلدے آں جی باہر روشنی دے وچ، جیہڑا کپڑا دکھاواں گے نا تے سوہنا وی لگے گا۔ لو جی ماشاءاللہ جی، ایہہ سوٹ میں سلائی کروائے آ۔ تے میں نا کچن چ صفائی کرن لگی سی، میں کہیا چلو سب توں پہلے نا اپنے بھین بھراواں نوں کپڑے دکھا دواں۔ لو جی، سب توں پہلے جی بلیک دوپٹہ آ گیا تے چاروں طرف جیہڑا نا لیس وی لگی ہوئی اے تے نال پلٹا وی لگایا ہویا۔ تے دوپٹہ دیکھو کنا سوہنا لگ رہیا۔ دوپٹے وی ماشاءاللہ کافی بڑے نیں۔ لینتھ ایہناں دی دیکھو ماشاءاللہ۔ تے ساڈی پیاری سعیدہ سسٹر نے کمنٹ کیتا سی کہ مقدس سسٹر، تسی دوپٹہ لمبا لیا کرو، تے اس کر میں دوپٹہ نا لمبے ہی لیندی آں۔ چھوٹے دوپٹے نا کدی کدائی لیندی سی، پر ہن نہیں لیا کروں گی انشاءاللہ۔ ہن جی آئی اے کپڑیاں دی واری۔ لو جی، ایہہ دوپٹہ دکھایا، دوپٹے دے نال دا قمیض اے تے اوپر جیہڑا لیس دے نال نا میں اس طرح ڈیزائننگ کروائی اے تے بالکل سادہ سی۔ بازو دے اوپر ایداں دی لیس لگائی اے چوڑی، ایہہ گھیرے تے، تے بازوآں تے ایہہ لگائی اے۔ بریک جیہڑی لیس آ، اوہناں گلے تے ڈیزائن بنایا وا تے نال ایدھرلی سائیڈ تے چاکاں دے وچ نا ایہہ بریک لیس لگوائی۔ ایہدے نال جی ایہہ شلوار اے۔ تے ایہہ جی ہیگا دوسرے سوٹ دا دوپٹہ، تے ایہدے نال بس سائیڈاں تے مگزی لگوائی اے۔ تے جیہڑے اگلا دوپٹہ نا جتھے فرنٹ والی سائیڈ تے ایداں دی بریک لیس لگوائی اے۔ ایہہ وی ماشاءاللہ دیکھو بڑا دوپٹہ اے۔ ہن جی آئی دوسری قمیض دی، سوٹ دی واری۔ ایہہ دیکھو، ایہدے نا اس طریقے نال وی ڈیزائن بنایا ہویا اس دا۔ ایہہ ایہدے بازو۔ ایہہ سوٹ نال دا نا ٹراؤزر بنایا۔ ہن جی میں نا سوٹ تہانوں نا پہن کے ایہدے نال دکھانی آں کداں دا سوٹ لگدا وا تے کداں کداں دا سلائی ہوئی آ۔ آہ دا سوٹ میرا تسی پایا دیکھ لیا، ہن میں دوسرے سوٹ جیہڑے نا اوہ پا کے تے تہانوں دکھانی آں کداں دا لگدا وا۔ ماشاءاللہ جی، ایہنے سوٹ پہن لیا وا تے تسی دسنا وا کہ کداں دا سوٹ لگ رہیا وا، کیونکہ جدوں دے سانوں 4 سال تے ہو گئے ولاگ بناندیاں نوں، تے میں نا ایداں دا سوٹ نا پہلی واری بنایا وا تے پہلی واری ایداں دا پایا۔ تے ایداں دا ہن تسی دسنا کمنٹ کر کے کہ سوٹ کداں دا لگیا وا، پسند اچھی آ کہ نہیں، ڈیزائننگ جو اسی کروائی آ سوہنی لگدی کہ نہیں۔ تے تسی نے میرا حوصلہ افزائی کرانی آ تاکہ مینوں فیر ہور وی زیادہ خوشی ہوئے گی نا، فیر میں اگے توں ایداں دے سوٹ سلائی کرایا کروں گی۔ پہلے میں بالکل سادہ ہی سلائی کرواندی ہوندی سیگی، تسی دیکھیا ہی ہونا ولاگ دے وچ۔ تے ایتکی میں ایداں دا کروایا وا۔ تے ہن آ گیا دوسرے سوٹ دی واری، بلکہ تیسرے سوٹ دی واری۔ پہلاں تاں میں تہانوں دکھایا، فیر دوجا دکھایا، ہن تیسرے دی واری۔ ماشاءاللہ جی، ایہہ جی تیسرا سوٹ ہو گیا۔ کداں دا لگ رہیا؟ ایہہ میں شلوار قمیض سلائی کروایا۔ تے ماشاءاللہ جی، ایہہ تیسرا سوٹ اے تے تیسرے تناں سوٹاں دے نا میں دوپٹے جیہڑے نا ماشاءاللہ بڑے بڑے لئے آ، تاکہ نا لینا وی سوکھا ہو جاوے۔ ماڈلنگ جیہڑی اے نا چھڈ دی آں، ماڈلنگ کردی رہی نا، میرے گھر دے کم ہی رہے نیں۔ تے ہن جلدی نال نا گھر دے کم مکا لواں۔ ہن تے میں تہانوں ایہہ لگن ڈئی آں چمکن دی پئی آں، تے بعد چ کہ تھوڑی دیر بعد میرا نا مٹیو مٹ ہو جانا۔ کہندے گھٹا گھٹا در گھٹے تے گھٹا، میرے تے اوہ پئے۔ لو جی، اج دے کم جیہڑے نیں میرے بڑے پئے آ تے کم شم کردے آں تے اسے دے نال جی اج دے ولاگ دا ایتھے اینڈ کردے آں۔ امید کردی میرے بھین بھائیاں نوں ساڈا اج دا ولاگ پسند آیا کہ ساڈے چینل لائک کرو، شیئر کرو، سبسکرائب کرو اور اپنی فیملی نوں شیئر کرو۔ اللہ پاک سانوں خوش رکھے، آباد رکھے۔ اپنا اور اپنی فیملی دا بہت زیادہ خیال رکھیو۔ اللہ حافظ، اللہ نگہبان۔